فرمایا اساں اپنی امانت نو پیش فرمایا زمین آسمان تے پہاڑاں تے فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا فرمایا زمین آسمان تے پہاڑاں امانت الہی دا بوجھ اٹھاو تو انکار کر دیتا اور صرف انکار ہی نہیں کیتا فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا زمین آسمان تے پہاڑ ڈر گئے تے عرض کی تھی یا اللہ اسی تیرے بوجھ نو نہیں اٹھا سکتے اللہ فرمایا وَحَمَلَهَا الْإِنسان پھر انسان نے وہ بوجھ اٹھا لیا علماء فرماتے ہیں کیڑا بوجھ جنہوں زمین آسمان تے پہاڑ نہ اٹھا سکے مگر انسان نے اٹھا لیا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر فرماتے ہیں کہ اصل جو عشق الہی دی امانت سی عدل دن اللہ نے فرمایا زمین آسمان تو پہاڑوں کیا میرے عشق دا بوجھ اٹھاؤ گے انہاں نے عرض کی تھی یا اللہ ساتھ تو تیرے عشق دا بوجھ نہیں چکیا جانا اس ویلے آدم علیہ السلام دی روح بولی تے عرض کی کوئی نہیں چکدا تے میں چک لواں اللہ فرمایا تو مخلوقات جو کمزور مخلوق ہے اتے پہاڑاں کو زمین آسمان کو عشق دا بوجھ نہیں چکیا گیا تو کیوں اٹھاوے گا تو شیخ سادی نے فرمایا کہ اونٹ مشتیا ہوگے تو ایک من بھی بجائے 2 من پار چک جاتا ہے آدم علیہ السلام تے او دے جمال دی انج دی مستی چھا گئی کہ پارول ویکھیا ہی نہیں اکھیا جی چکان والا ایڈا سونا ہے تو جو چکاوے گا میں چک لواں گا اللہ فرمایا بندیا عشق دا بوجھ چک لوے گا عرض کی چکیا نہیں جانا پر جے تو چکاوے پھر میں چک لواں گا اندہ ہی رنگ اللہ نے اس آیت چ پیش فرمایا ہن پڑھیے قرآن یہ سارے سبحان اللہ کھو بھئی میں نے پتہ ہے رات 1 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندا ہی نہیں اور رات 1 بجے بندہ تقریر کرن جوگا بھی نہیں رہندا یہ تواڈی سبحان اللہ تقریر کروانی ہے اینی اونچی سبحان اللہ فرماؤ اپنا تے نال دے دا ہاتھ چوکے کہ مدینے آواز جاوے اجے بھی نہیں بھائی ہون اونچا بولو سبحان اللہ اجڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چوکدا نال دا بیلی چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ یا اللہ جڑا اس تو اونچا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اونچا بولے حاجی جا رہے نے سارا ٹبر ہی حج کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سوئے تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا پھر ہولا بولے اونچا بولو سبحان اللہ اج گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا اکھی راتی ساڈے میرے جو حال وچ نبی پاک دا میلاد سی میں سبحان اللہ کہندا رہیا میرج حال تھے شادیاں ہوندیاں اج میلاد ہو رہے ہیں اج تو بعد جڑا دولہا تے برات آوے انہیں تو سبحان اللہ دی آواز سنی جائے تے انہوں پتہ لگے تھے صرف شادیاں نہیں ہوندیاں محمد دا میلاد بھی ہوندا ہے تو سنی سبحان اللہ کہہ کے جاندے نے اللہ نے ارشاد فرمایا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا اللہ نے فرمایا بندہ عشق دا بوجھ چک لوے گا عرض کی تھی یا اللہ چک لواں گا قدرت دی آواز جنت چھڑنی پوے گی عرض کی تھی یا اللہ چھڑ دیواں گا فرمایا 350 سال سجدے تے رونا پوے گا عرض کی تھی یا اللہ رو لواں گا فرمایا اگ وچ چھالاں مارنیاں پھیل گیاں عرض کی تھی یا اللہ مار دیواں گا فرمایا پتر دے حلق تے چھری رکھنی پوے گی عرض کی تھی یا اللہ رکھ دیواں گا فرمایا آرے ہٹھایوں نہ پوے گا عرض کی تھی یا اللہ آ جاواں گا فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پھیل گیاں عرض کی تھی یا اللہ سہ جاواں گا فرمایا یوسف بن کے مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کی تھی یا اللہ وک جاواں گا فرمایا قیدی بننا پوے گا عرض کی تھی یا اللہ بن جاواں گا فرمایا سولی چڑھنا پوے گا عرض کی تھی یا اللہ چڑھ جاواں گا فرمایا آرے ہٹھایوں نہ پوے گا عرض کی تھی یا اللہ آ جاواں گا فرمایا طائف وچ پتھر کھانے پھیل گئے عرض کی تھی یا اللہ کھا لواں گا فرمایا مدینہ چھڈ کے کربلا آیا نہ پوے گا عرض کی
ٹیا لایا جاواں گا 18 سال دا اکبر دینا پوے گا عرض کی ٹیا دے لواں گا 6 مہینے دا اصغر دینا پوے گا عرض کی ٹیا دے لواں گا فرمایا نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی عرض کی ٹیا ویکھ لواں گا فرمایا دے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی ٹیا پڑھ لواں گا قدرتی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا کہ تینوں فرشتیاں کو سجدے نہ کراواں مینوں رب کون آکھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جنو سمجھ آئی اچھا بولے سبحان اللہ پتہ لگ گیا کہ انسان زمین تے بعد چاہیا عشق پہلے کر کے آئے ہیں اے بچہ چھوٹا ہوئے نا تے کم وڈا کر جائے تے باپ وچو بڑا راضی ہوتا ہے پر باپ پھر بھی بچے نو پیار دی چھڑک مار کے کہندہ تے نو کالیاں کالیاں وڈا ہو کے کر لویں انسان نے بھی جدو عشق دا بوجھ چکے نا تے قدرت وچوں بڑی راضی ہوئی پر رب نے قرآن وچ بندے نو پیار دی چھڑک ماری فرمایا انہو کان ظلوما جہولا اللہ فرمایا او جاہلا اپنی جان تو ظلم کر لے آئی عشق کر لے آئی اپنی جان تک ظلم کر لے آئی عشق کر لے آئی میرا دل کردہ اس آیت دا ترجمہ مطانو حضرت سخی سلطان باہو کو کرا کے دے ماں میں بڑی دیر بعد آلو مہار آیا ایک خطیب الاسلام دا شہر تے گاؤں ہے میں تو انہوں پرید بھی ایک گل سناوا میں 25 سال ہو گئے خطابت تے 25 سالہ دور خطابت دے اندر میں جدو بھی کسی اپنے سینئر عالم یا خطیب یا مقرر کل بیٹھنا تے میں انہاں کل کچھ سیکھنا میں انہوں سوالات پوچھنا تے پوچھنا کہ حضور تسا کدے کل سیکھیا تسی کدے تو منوس ہو کدے تو انسپائر ہو کے تے تسا تقریر شروع کی تھی تے پاکستان دے جتنے بڑے بڑے خطبات علماء نے نا انہاں وچ میرے بابا جی تاجدار چورہ شریف بھی شامل ہیں میرے بابا جی تاجدار چورہ شریف بھی انہاں چ شامل ہیں میں پوچھا حضور تے علماء کو پوچھیا یقین کرو ممبر رسول تے بیٹھا سارے نے منو نام حضرت خطیب الاسلام پیر فیض الحسن صاحب علیہ محارم اللہ اکبر زندہ باد زندہ باد بڑا بڑا بابا یقین کرو بہت بڑے بابا جی حضرت پیر فیض الحسن شاہ مہاروی میں ایک دن بابا جی تاجدار چورہ شریف کو بیٹھا تے گلاں باتاں ہو رہی ہیں تے میں چونکہ ساری زندگی اپنے بابے والی ویکھیا ہے تے میرے بابا جی حضور نے 40 سال آل و مہار دے عرس مبارک تے صدارت کیتی ہے 40 سال لگاتار بابا جی صدارت فرمان ہوتے سن آل و مہار شریف میں ایک دن پوچھا تے آپ فرمان لگے پتر دین میں پیر فیض الحسن شاہ کو سکھیا سی تو دنیا میں اپنے چاچا جی پیر محمد شفیع صاحب کو سکھی سی میرے بابا جی تاجدار چورہ شریف حضرت پیر فیض الحسن شاہ صاحب نے بڑی محبت کر دے سن پیر فیض الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ جب تک زندہ رہے اپنی زندگی چ ایک بار بھی چورہ شریف دا عرس مبارک نہیں چھوڑا تے چورہ شریف تو باہر ہی اپنی جتی اتار لیندے سن اے مقصد شیر پڑھنا نا کہ بنن چنن تے لاسان نہیں خدائی پیر چم دیئے اے تو اڈا بابا چنن ہے کوئی چنن شاہ لو مہاروی بن گیا کوئی پیر جماعت علی شاہ بن گیا کوئی پیر جماعت علی شاہ محدث علی بن گیا کوئی حضرت آل و مہار شریف دا تاجدار بن گیا کوئی عیدگاہ راول پنڈی دا تاجدار حضرت خواجہ حافظ عبدالکریم بن گیا کوئی موری والا بن گیا کوئی موڑے والا بن گیا جوڑا بھی چورہ شریف گیا وہ اتر گیا یقین کرو ایک نگاہ بابے چورے والے دی جدر جدر ہو گئی وہ سارے تر گئے تو اے چکے آل و مہار شریف جڑا ہے انہ دا دادا مرشد خانہ چورہ شریف ہے فیضان سارا چورہ شریف دا میرے واسطے خوش بختی ہے کہ میں خطیب الاسلام دے گاؤں وچ الحمدللہ کے مرتبہ پھر حاضر ہاں تسی جڑے بزرگ لوگ نے انہوں نے خطیب الاسلام نو ویکھیا بھی تے سنیا بھی انہاں دیاں زیارتاں بھی کیتیاں بہرحال میرے واسطے شرف ہے میں اس گاؤں وچ حاضر ہاں ہن سبحان اللہ فرماؤ میں تانوں مڑ واپس لے چلاں
عارفان دے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کماوے رکھی بانگ پہاڑا سیسا بدیاں ہزار غلام کر جانی باغ بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے باقی پہ کھل اسرارا سر سجدے ان چکیے باہو پاویں کافر کین ہزار پیرے باو فرما دے عاشق ہووے عشق کماوے تے دل رکھی وانگ پہاڑاں کو الف لام میم احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون مولانا ظفر علی خان نے آکھیا سی یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا یہ کوئی سوکھا ہے عشق دا دعویٰ کرنا ایک پوچھے ابراہیم کو لو ایک پوچھے حسین کو لو عشق دا دعویٰ کو سوکھا ہے اتھے پتر گوہانے پہندے نے اتھے پتران دے حلق تو چھوڑی کھیرنی پہندی ہے اتھے سولی چڑھنا پہندے اتھے سر نیدیاں دیا نوکر تے چڑھ دینے کو سوکھا ہے عشق میں دینا جب پڑھیا کرنا عشق میں سوکھا نہیں اے سجنا نبھائی دا بھائی عشق میں سوکھا نہیں سجنا نبھائی دا عشق میں سوکھا نہیں سجنا نبھائی دا کدے کدے بید لئی سولی چڑھ جائے دا کدے کدے بید لئی سولی چڑھ جائے دا تے بابا بلے شاہ نے فرمایا عشق آپ بھی اولا دے کم بھی اولے عشق آپ بھی اولا دے کم بھی اولے کچھ چھڑ دانیوں داؤ جد پہ جاؤں پلے لو جی کہندے نے خوب ہی سنا دے ماشاءاللہ ماشاءاللہ چوری انصر صاحب جی ڈن پڑ کرولیاں تو 28 جون ہے نا والوی پروگرام جی انشاءاللہ اتھے بھی حاضر ہونا ہے وہ کہندے نے کہ بابا بلے شاہ دے ایک شیر پڑھے ہوں دوجہ بھی پڑھو تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو ہاتھ نہ چکے ہو مت کے درے کو شہید نہ ہو جائے تھوڑا ہور ہونا بولو بار آواز نہیں جانے چاہیے ہونے لنگر بن کے بیخ لو کہ اپنا رولا بیکھے بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راب خدا نا قراب خدا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راب خدا نا قراب خدا جتھے چاہے جھکا دے عاشق دسر
نئے کعبہ تے نام کربلا بے خدا نعرہ رسالت ہاتھ اٹھا کے بول نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ مہار دے نوجوانوں قرب جوار تو آن والی ہو اے میں تو عشق سنا دیتا اگر دی میں وانڈے چ جاواں بڑا وقت درکار ہے گھر چ کوئی چھوٹا ہو یا بچہ ہوئے نا تے زد کرے تے ماں لیا کے کہندی آسی صاحب پیر صاحب حضرت صاحب قاری صاحب علامہ صاحب صوفی صاحب انہوں دم کر دے انہوں نظر لگ گئی ہے یہ بڑا ہی روندہ ہے نہ یہ ساؤندہ ہے تے نہ یہ ساؤن دیندہ ہے گھر چکو زدی بچاوے نہ ساؤندہ نہ ساؤن دیندہ ہے صوفیہ فرماتے نے عشق بھی زدی بچے ورگئی ہوندہ ہے یہ بھی آ جائے تے نہ ساؤندہ ہے تے نہ ساؤن دیندہ ہے یہ نہیں ساؤن دیندہ پھر اور میں تے اکثر کہنا جڑا مسلے تے نہ بٹھاوے بستر تے اٹھا کے وہ عشق کا دا بھائی جڑا تینو ادھی رات ویلے تہجد ویلے بستر تے اٹھا کے مسلے تے نہ بٹھاوے وہ کا دا عشق ہو جائے تو ایدی چ وانڈ کرام بڑا وقت درکار نے پر آؤ میں چونکہ آج عشق دی وادی دے تاجدار حضرت ابراہیم خلیل اللہ دا ذکر کرنا ہے عشق وچ امتحان آتے نے میں بحث کر لی کدے سولی چڑھنا پہندہ کدے قیدی کدے پتر قربان کدے یوسف ورگے پتر دیاں جدائیاں اس سارا کچھ قرآن جو موجود ہے اللہ نے قرآن مجید فرمایا کہ میں ضرور بھی ضرور انسان کو 5 امتحان لینا فرمایا والا نبلونکم بشیء من الخوف فرمایا پہلا خوف دا امتحان والجوع فرمایا بھوک دا امتحان ونقص من الاموال پھر مال چ گھاٹے دا امتحان والانفس فرمایا پھر جان لے کے آزمانا والثمرات فرمایا پھر پھل علماء نے فرمایا سب پھل تو مراد انسان دی اولاد فرمایا میں اولاد لے کے آزمانا اس کی تی اللہ تے جڑا 5 پیپرہ جو پاس ہو جائے اللہ فرمایا پھر وبشر الصابرین پھر بشارت ہوئے تے خوشخبری ہوئے صبر والیانوں 5 امتحان عشق لیندے اور والا نبلونکم دے اندر لام تقید بنون تقید سکیلا ایک قسم دے معنی دے دے کہ اللہ نے فرمایا کہ میں قسم میں ضرور بھی ضرور آزماواں گا امتحان لواں گا بندیا اللہ نے نبی ابراہیم علیہ السلام نے جدو عشق دا دعویٰ کیتا تے رب دے نبی سننا تو نوجوانوں پھر عشق آگیا امتحان لیون پہلا پیپر آگیا خوف دا میں تو انہوں 5 امتحان سناون لگا تے 5 دے 5 میں تو انہوں ابراہیم علیہ السلام دی زندگی جو سناون لگا پہلے پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی میں نے کھانسی بخار نزلہ موسمی طور تے بے شمار سارا ہے گجرات بھی تقریر کی تھی تو اڈے کل بھی صبح پھر 2-3 تقریرہ کرنی ہے کل بھی یہی حالت سی مگر چلو الحمدللہ نبی پاک دے جوڑے اندر صدقہ معاملہ چل رہے ہیں میری کوشش ہے یہ کہ میں توڑے ذوق دی ہی گفتگو کر کے جاما آئیو خالی نہ جایا جائے کچھ نہ کچھ لے کے جائیو ابراہیم علیہ السلام تے پہلا پیپر آگیا خوف دا پرچا سامنے زمانے دا خدا جنہوں نمرود کیا جاندہ ہے تے جڑا کہندے انا ربکم العالی میں وڈا رابا تے نوجوان سامنے کون کھلوتا ہے 14 سال دی چڑھ دی جوانی رب دے نبی دی 14 سال دی جوانی اللہ دے نبی حضرت ابراہیم دی چڑھ دی جوانی تے 14 سال تے وقت دا زمانے دا جڑا خدا تے رب بن کے بیٹھا ہے اس سامنے تخت تے کوئی خوف نہیں رب دے نبی اور جڑے اللہ والے ہوندے نے لا خوف علیہم ولا هم یحزنون نہ انہوں نے کسے دا خوف تھے نہ انہوں نے کسے دا حزن نمرود تخت بیٹھا تے انہوں پتہ لگیا کہ کوئی ابراہیم نام دا نوجوان بابل شہر دے اندر اس ساڑھے بتاں دا بڑا دشمن ہے انہیں بت توڑ دیتے اجازت ہوئے تے گل سناوا اے جڑے نوجوان بیٹھے نا اس سارے میری بل توجہ رکھے میں تو آنے نا کو پیغام دے کے جانا چاہنا کہ بیٹھے نہیں آتے انہوں اٹھا دیو تھی انہوں چپ کرا دیو
جے تساں دیہڑی لا لی تے پتر جا کے نہ حساب کتاب کر لو. چلو ٹھیک ہے بس بیٹھا دو بیٹھا دو بیٹا ہن چپ کر کے خاموشی نال ہے میری گل سنو میرا ادھر ویکھو میرے ول دو تسی میرے ول ویکھو ٹھیک ہے ادھر دے توجہ کرو بیٹا. ابراہیم علیہ السلام دے متعلق مشہور ہو گیا کہ ساڈے بتاں دا دشمن کیویں آپ دے گھر آپ دا چاچا سی جدا نام ہے آزر بت بنادا سی. ابراہیم علیہ السلام جدوں گھر آئے نا اپنی ماں دے نال تے ویکھیا تے چاچا بت بنا کے تے اپنے بیٹیاں نو کہہ رہے جاؤ بت ویچ کے آؤ. او تے بت سر تے رکھ کے نا اپنے کندھیاں تے پتر ویچن گئے بابل شہر دے اندر. ایک آواز دے کے آکھے میرا بت لے لو اے بارش برساندا ہے. چاچے دا دوسرا پتر بھی آکے نہیں نہیں میرا بت لے لو اے پتر دیندا ہے. تیسرا آواز دے کے آکھے نہیں نہیں میرا بت خریدو اے خوشیاں دیندا ہے. چوتھا آواز دے کے کہنے لگا نہیں میرے والا بت خریدو اے دکھ مٹا دیندا ہے. تے چاچے نے ابراہیم نو آکھیا ہن تو بھی جوان ہو رہیا کو ماں باپ دا آسرا بن تو بھی بت ویچن جا کو کاروبار کر. آکھیا کیڑا بت ویچنا آکھیا او ویچ کے آ. ابراہیم علیہ السلام ہن پہلے دن بت ویچن گئے. پتر چاچے دے بھی گئے تھے ابراہیم بھی پر فرق کیے او موڑیاں تے چوکے جا رہے کہ ابراہیم علیہ السلام نے بت دے گلے چ رسی ڈالی تے بت نو گسیٹ دے گلیاں چ جا رہے. او کہندے نے بت لے لو خوشیاں دیندا ہے. تے ابراہیم آواز دے کے فرماندے نے بت لے لو کچھ نہیں دیندا. نالے بوتل نو گسیٹ دے رہے نالے ذلیل کر رہے تے نالے گلیاں چاباتا دیندے جا رہے. میرا بوتل لے لو پتر بھی نہیں دیندہ. میرا بوتل لے لو خوشیاں بھی نہیں دیندہ. میرا بوتل لے لو یہ بولدہ بھی نہیں. ابراہیم اپنی قوم نے پیغام کی دینا چاہ رہے. سنو اچانک ایک مائی نے نا اس طرح کر کے کھڑکی کھولی تے آواز دے کے کہنے لگی بے ابراہیم اب بت کنے دائے. فرمایا مائی جی انہیں دا. کہنے لگی میں نے دے جا. آپ نے فرمایا پرانا کتھے. اما جی وہ پرانا تو اڈا رب تے معبود تے تو اڈا بت کتھے. کہنے لگی انہوں تے چور لے گیا. چور لے گیا. ابراہیم علیہ السلام ایج کر کے بیخ کے مائی وال کہنے لگے او بھی کوئی رب ہوندہ جنہیں چور لے جائے. تے اما تیرے کو رکھی نہیں ہوئی. کہنے لگی رکھی بڑی کیتی پر چور لے گیا. ابراہیم فرماتے نے مائی جی رب او نہیں ہوندہ کہ جدی تینوں رکھی کرنی پوے. رب او ہوندہ جڑا تیری رکھی کرے. تے مائی پکار کے کہنے لگی ابراہیم کوئی او بھی رب ہوندہ جڑا ساڑی رکھی کرے. فرمایا اویو تے رب پڑھا قرآن جڑا رکھیاں کر دے. بے مرشد نال میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ. اللہ نے رضا فرمایا فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین ولا يؤوده حفظهما وهو العلی العظیم. ان كل نفس لما عليها حافظ إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قرآن رب نے دسیا کہ اوہی یہ جڑا حفاظت کرنے والا ہے. فاللہ خیر حافظ وہو ارحم الراحمین. مائی کہنے لگی ابراہیم کو یوں بھی رب ہوتا جڑا ساڑی راکھی کرے. فرمایا اوہی تے رب ہے تے کہندی ہے کنے دا ملدا ہے. ہائے ہائے او کنے دا ملدا ہے. ابراہیم فرماندے نے کنے دا نہیں ملدا. مائی کہنے لگی کو راہ دس اونوں ملنا ہے. تے ابراہیم فرما لگے سوکھا جرا ہے تو مینوں نبی مان میرا کلمہ پڑھ میں تے نو دے نال ملا دیتا. اللہ بھائی ملت دے نوجوانوں پیغام دیتا. ابراہیم علیہ السلام نے ملت نو مائی نے کلمہ پڑھیا پہلی عورت مسلمان ہو گئی تھی. ابراہیم علیہ السلام دی ملت جا گئی. ہن ہولے ہولے نا بابل شہر دے اندر مشہوری ہو گئی کہ او جڑا منڈا ابراہیم ہے نا پورے شہر چ او ایک ہی ہے جڑا بتاں دا دشمن ہے.
پورے شہر چ ایک ہی جڑا بتاں دا بڑا دشمن ہے وہ بتاں نو بالکل برا جاندا تے ہو سکدا کسی دن ساڈے بتاں دا نقصان نہ کر دے۔ نوجوانوں ادھر شہر دے اندر میلہ آ گیا، پورا شہر میلہ مناون واسطے نا او شہر دے باہر جاندا سی تے اے سارے کی کر کے گئے کہ بت خانے آئے، فروٹ دیاں ٹوکریاں جن اینے فروٹ اینی مٹھائی اینی فلاں چیز دیواں گا، وہ سارے پورے شہر دے لوگ اپنے بتاں دے قدماں وچ فروٹ تے مٹھائیاں تے کھان پین دا سامان رکھ کے کہ آپ میلے تے چلے تے جاندے بتاں نو کہندے اسی چلے ہاں تے اے دم شم کر دیا جے تے آ کے اسی کھاواں گے۔ ابراہیم علیہ السلام نے کہنے لگے چل میلے، آپ نے فرمایا میری ذرا طبیعت نہ ساز ہے میں نہیں جانا تسی جاؤ۔ سارے شہر والے جدوں میلے تے ٹر گئے تے گلیاں ہو گئیاں سنجیاں تے وچ رب دا ایک نبی ابراہیم چڑھ دی جوانی 14 سال دی رب دے نبی دی، آپ نے ویکھیا شہر چ کوئی نہیں بڑا جا کلاڑا رکھیا موڈے تے آگے بت کھانے، او جڑا بڑا بت سی نا او دے سامنے کھلو کے فرماندے نے لعنتیا اے مٹھائی کھاندا نہیں اور فروٹ کھاندا کیوں نہیں؟ بڑے بوتے سامنے رب دے نبی نے پکار کے فرمایا تیرے سامنے اتنی ساریاں غذامات اتنی ساریاں نعمت اللہ دیاں کھاندا کیوں نہیں؟ ایک باری پوچھو، دو باری پوچھو، تین باری پوچھے تے جدو بت جو آواز نہ آئی بت شکر نے تھپڑ ماریا بوتے بوتے کلہاڑا پکڑ کے رب دے نبی نو جلال آیا تے کلہاڑا چلا دیتا، کسے دا بازو کوئی نہیں، کسے دا پاؤں تے لت کوئی نہیں، کسے دی اکھ کوئی نہیں، کسے دا نک تے کان کوئی نہیں، کسے بت دی گردن کوئی نہیں، سارے بتاں نو تہس نہس کر کے رکھ چھڑیا رب دے نبی نے۔ او جڑا بڑا بت سی نا اونوں چھوڑ دیتا تے ٹرن لگے تو دے موڈے تے کلہاڑی رکھ کے تے آپ ٹر گئے۔ جدو شام نو قوم میلہ ویکھے تے واپس آئی نا انہوں تو بت خانے دا دروازہ کھولیا تے انہاں دیا تے نکل چیخا گئی ساڑھے ربا نال اکاؤن کر گیا سارے رومن۔ نوجوانو اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے جڑے ملے تباہی بتاں دی کر دیتی، ساری قوم آ کے رون دی ہے، جڑے ملے رون پٹن تو پھارے ہوئے ایک دوجے نو پوچھ دینے کون کر سکتے، سارے شہر والے نے آکھیا ایک کوئی کر سکتا ہے جدا نام ابراہیم پورے شہر دے اندر ہوئی بتاں دا دشمن ہے تے شہر دے اندر بھی او کلا سی ساڈے بت ابراہیم نہ توڑے نے۔ ایک کہن لگا میں نو بلا کے لے آنا جڑے ویلے ابراہیم بت خانے آئے سارے شہر والے رو رہے، کہن لگے ابراہیم دس ساڈے بتاں نو کنے مارے ہیں؟ ابراہیم علیہ السلام فرماندے نے چھلے ہو گئے ہو تہاڈا مجرم تے سامنے میں او دیکھو بڑے بت نے مارے آئے او دے موڈے تے کلاڑی بھی گئی ہے۔ فرمایا انہیں چھوٹیاں نو سوچیا کہ سارا فروٹ انہوں نے کھا جانا ہے، انہیں اپنے چھوٹے مار دیتے نے، کلا فروٹ کھانا چاہتا سی، کلا ہی مٹھائیاں کھانا چاہتا سی۔ آپ نے فرمایا انہیں مارے آئے انہوں پوچھ لو نہیں تے کنے مارے آئے، پوچھو اے دیکھ لو کنے مارے آئے، پوچھو اے دیکھ لو کنے مارے آئے۔ سارے شہر والے کہنے لگے ابراہیم کیویں دیاں گلاں کرنا ہے، او کوئی بول دے، او کوئی بول دے، او کوئی بول دے۔ ابراہیم نے فرمایا آئی تے میں کہنا او کوئی بول دے، فرمایا آئی تے میں کہنا آمین آمین آمین۔ ان جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام نے فرمایا افل لکم ولی ما تعبدون من دون اللہ افلا تعقلون۔ فرمایا آیت میں تو انہوں سمجھانا، آپ نے فرمایا تو انہوں سمجھ نہیں آؤں گی کہ انہاں بھی عبادت کر دو رب نو چھڑ کے افلا تعقلون۔ فرمایا تو انہوں عقل نہیں،
کہندی ہو یہ کوئی بولدا ہے تے آئی تے میں کہنا یہ کوئی بولدا ہے. لو جی قوم دے ضمیر تے چوٹ لگ گئی. گل نمرود دے دربار چ پہنچی کہ ایک نوجوان بتاں دا بڑا دشمن ہے تے بتوں نے سارے توڑ دیتے. نمرود نے آکھیا لیاؤ ذرا میرے دربار وچ. جب ابراہیم علیہ السلام دربار نمرود وچ گئے نا, توجہ میرے وال بھائی, ابراہیم علیہ السلام نے کوئی خوف نہیں, لا خوف علیہم ولا هم يحزنون, خوف دا پرچہ سی. دربار وچ کھلوتے تے نمرود کہنے لگا ابراہیم تیرا رب کون ہے؟ ابراہیم علیہ السلام نے فرمایا اوہی جڑا زندہ بھی کر دے تو موت بھی دے دے. توجہ ہے نا. ہن نمرود نے دیکھا کہ میری قوم کٹھی ہے تے میں کدھر ذلیل رسوا نہ ہو جاواں. ابراہیم نے پوچھا تیرا رب کیڑا ہے؟ آپ نے فرمایا جڑا زندہ کر دے تے موت دیندا ہے. انہیں دو قیدی بلائے, ایک او قیدی جنوں سولی تے پھانسی دی سزا ہو گئی, انہیں چند دن بعد سولی چڑھنا ہے, تے ایک او جنہ پروانہ جاری ہو گیا کہ ایک قید تو رہا کر دیو, یعنی انہوں آزاد کر دیو. او جنوں آزاد کرنا سی نا انہوں نے پھانسی چڑھا دیتا, تے جنوں پھانسی دی سزا سی انہوں آزاد کر کے کہنے لگا ایک کم تے میں بھی کر لینا, میں جنوں چاہے زندگی دیواں تے جنوں چاہے موت دیواں, یہ تے میں بھی کر لینا, یہ میں ہی کرنا. خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے. میرے ابراہیم علیہ السلام جڑا تصور دینا چاہتے سنا توحید دا کہ ماردہ تے زندہ کون کر دے اللہ, نمرود سمجھ نہ سکیا. انہیں دوبارہ سوال کیتا ہون دس رب کون ہے تیرا؟ سنو تے لذت لو. ابراہیم علیہ السلام نے فرمایا میرا رب اوہ جڑا سورج مشرق کی طلوع کر دے تو مغرب کی غروب کر دے. ہون تے نمرود نا فبوہت الذی کفرو دے توتے اڑ گئے. ہن کی کرا اے تے گل سورج آ گئی. فرمایا میرا رب ہوے سورج مشرق تو طلوع کر کے تے مغرب الغروب کر دے. اتھے آ کے حضرت علامہ مولا معین الدین کاشفی نے بڑی محبت دی گل لکھی کہ جدو ابراہیم نے گل کی تھی نا, اللہ نے فرشتوں نے فرمایا فرشتوں جی مولا, فرمایا ذرا سورج دی تنابہ نو زور کے کھچ کے پکڑ لو. یا اللہ کیوں؟ اللہ نے فرمایا ہو سکتا نمرود کہہ دے وے جڑا سورج مشرق کی طلوع ہوندا ہے, جڑا مغرب کی غروب ہوندا ہے, کہ طلوع بھی میں کرنا غروب بھی میں کرنا. اللہ فرمایا فرشتوں جے نمرود دے لباں تے جملہ نکل آئے سورج دیاں تنابہ کھچ کے مغرب وچ لے جایا جے, اج تو بعد پھر سورج مغرب تو طلوع ہویا کرے گا, مشرق تے غروب ہویا کرے گا. فرشتے عرض کیتی یا اللہ تیرا قانون بدل جائے گا. فرمایا ساڈا قانون بدل جائے یار جھوٹا نہیں پہنا چاہیے. فرمایا ساڈی کائنات دا قانون بدل جائے یار جھوٹا نہیں پہنا چاہیے. میری ملت نوجوانوں ابراہیم علیہ السلام ہون دربار نمرودی دے اندر آگے. توجہ ہے اور اچھا بولو. جنہیں تو انہوں گنتی ہوندی ہے نا انہیں میں شیر ہوندے ہیں. الحمدللہ قرآن میں سارا ہوندہ, میں حافظ قرآن حدیثہ جنہیں آنکھوں میں سنا دینا, پر میرا دل کردہ تُسا جڑا موضوع میں محسن نے دیتا, میرا دل ہے کہ میں دن بھی آگے نا ابراہیم تو اسماعیل علیہ السلام دے ذکر دے پڑھا قرآن تھوڑے بولے ہو, ہاتھ چکو بولو سبحان اللہ. اللہ نے رجاء فرمایا بذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا وذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبیا. اللہ نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم, کتاب جو ذکر کرو میرا ابراہیم دا. وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل, کتاب جو ذکر کرو میرا اسماعیل دا. یہ دا مطلب ہے آج جڑا سی ابراہیم تے اسماعیل دا ذکر پہ کرنے ہیں نا, یہ رب دے قرآن دا حکم ہے کہ انہوں دا ذکر کرو, اس واسطے کر رہے ہیں. اور یاد رکھو آج جڑی امت محمدی ہے نا یہ ملت ابراہیمی چے. حضرت ابراہیم علیہ السلام دے بعد جتنے نبی آئے نے سارے ابراہیم دی نسل چو آئے نے. تقریباً 70,000 نبیاں دا داتا ہے.
تو سی اجے بھی نہیں بولے سبحان اللہ. محسن باہر جاوے اسپین جاوے تو نہ دے ابا جی ناز کرن اور تو آڈا پتر کوٹھی بنا لوے تو سی ناز کرو. کسی دا پتر سرکاری آفیسر ہوئے تو باپ دے خاندان ناز کرے. اس ابراہیم دیا کیا شانہ ہو جدی نسل چرب نے 70,000 نبی پیدا فرمائے. بنی اسرائیل کے جتنے نبی آئے سارے ابراہیم علیہ السلام دی نسل چ پیدا ہوئے. اور میں کتابت پڑھیا کہ نبی پاک دی امت دے جڑے نابالغ بچے فوت ہو جاندے نے نا جنت وچ انہاں بچیاں دی پرورش حضرت ابراہیم تے حضرت سارہ کر دے نے. جڑے دودھ پیندے بچے فوت ہو جاندے انہاں بچیاں دی پرورش ابراہیم تے انہاں دی بی بی حضرت سارہ جنت وچ کر دے نے. ایسا پیار ہے حضرت ابراہیم نے امت محمدیہ دے نال. آؤ اگلی گل کریے. جدو قوم نے ویکھیا نا کہ ابراہیم نے ایسی دلیل دیتی تو کہنے لگے ہن کی کریے. اے میرے وال توجہ کریو. کہنے لگے قالوا حرقوه وانصروا آلهتكم ان کنتم فاعلین. کہنے لگے جی اپنے رباں دی مدد کرنی جنا تے ابراہیم نو ساڑ دو. انہوں ساڑ دیو. جدو قوم کولوں تے ظالمہ کولوں کسے دے سوال دا جواب تے مناظرے چے جدو دلیل نہ لوے پھر پتہ کی کہندے نے یا تے انہاں نو جیلہ چ ڈک دیو تے یا انہاں نو ساڑ دیو. کدے یوسف نو جیل چ کدے موسیٰ علیہ السلام نو فرعون آکھدا ہے انہوں جیل چ بند کر دیو. کدے ابراہیم نو نمرود کہندے نو ساڑ دیو. کیوں انہاں کول دلیل دا جواب نہیں نہ ہوندا تے پھر کہندے نے جیل چ مولویاں نو بند کر دیو. ہے نا ہن مولویاں دی گل آئی ہن نہیں تساں بولنا. جدو مولویاں دی دلیل دا جواب نہ آوے تے پھر کہندے نے مولویاں نو جیل چ بند کر دیو. پتہ لگیا اے بھی پرانے نے. فرعون نے بھی نمرود نو حضرت موسیٰ نو یہ آکھیا سی کہ میرے کول ہن تیرا جواب تے کوئی نہیں تے لہذا انج کرو موسیٰ نو جیل چ بند کر دیو. جدو ابراہیم دا جواب نمرود کول نہیں تے انہوں نے آکھیا قالوا حرقوه وانصروا آلهتكم ان کنتم فاعلین. جے کچھ کرنا ہی چاہتے ہو تے انہوں ساڑ دیو. لو جی اگ ساڑن واسطے کٹھی ہو گئی. میری ملت دے نوجوانوں کئی کلومیٹر لمبی دیوار تے کئی کلومیٹر بلند دیوار بنائی گئی. او دے چ لکڑیاں جمع کیتیاں ابراہیم نو ساڑن واسطے. من الخوف والجوع ونقص من الاموال. امتحان آ رہے درجہ بدرجہ. جڑے ویلے ابراہیم علیہ السلام نو مجریق دے اندر رکھ کے آگے والے سٹن دی واری آئی. ادھر ابراہیم علیہ السلام نو اگ ول بھیجیا جا رہا. ساری قوم کٹھی ہو گئی ابراہیم نو ساڑن واسطے. ادھر فرشتیاں نے رونا شروع کر دیتا. عرض کیتی اللہ زمانے چ اکو ابراہیم جڑا دھرتی تے تیرا نام لینا والا. عرض کیتی اللہ ابراہیم سڑ چلے آئی. اللہ فرمایا فرشتوں کی کرنا چاہتے ہو. عرض کیتی اللہ اسی ابراہیم دی مدد کرنا چاہتے ہو. اللہ فرمایا جاؤ جے مدد لیندے تے کرے آؤ. ابراہیم ہوا وچ اگ ول جا رہے. اچانک بدلاں دا فرشتہ آ گیا. عرض کیتی لجپالا اجازت دے میں تیری بارش برسا دیواں اگ ٹھنڈی کر دیواں. آپ نے فرمایا اما الیک فلا. فرمایا جا جا مینوں تیرے نال کوئی کام نہیں. ہوا دا فرشتہ آیا کہن لگا لجپالا اجازت دے میں انج دی ہوا چلا دیواں کسے اگ دے نال نمرودیاں نو ساڑ دیواں. فرمایا اما الیک فلا. جا مینوں تیرے نال بھی کوئی کام نہیں. اچانک جبریل آ گئے. عرض کیتی لجپالا اجازت دے میں تے اگ نو گلزار کر دیواں. فرمایا جبریل نا نا دس تینوں کنے بھیجیا. آکھیا رب نے بھیجیا. آکھیا مینوں اگ وچ کنے سٹایا. آخر رب دا حکم ہے. فرمایا جی او ساڑن چ راضی ہے کہ خلیل ساڑن چ راضی ہے. جبریل درمیان وچوں ہٹ جاؤ. نوجوانوں جڑے ویلے ابراہیم اگ دے قریب آئے فرشتے بھی رون لگے پے پرندے بھی رون لگے پے جنگل دے جانور بھی رون لگے پے. ابراہیم جڑے ویلے اگ دے بالکل قریب آ گئے. اللہ نے اگ نو صدا دیتی. فرمایا یا نار کونی برداً وسلاما علی ابراہیم. فرمایا اگ میرا ابراہیم بات ٹھنڈی ہو جاؤ نالے سلامتی والی بن جا. اگ گلزار ہو گئی. اللہ دے نبی ابراہیم اگ دے اندر گئے.
جبریل نے لے آکے جنت دا تخت بچھا دیتا آپ جا کے تخت بیٹھ گئے سارے نمرودی نظارہ پہ بیخ دینے ماں رو کے کہن لگی وے ابراہیم پتراؤں تے پترہ میں بھی آگے بیچا اونا چانیاں فرمایا اماں جی میرا کلمہ پڑھ دیا لگیاں ماں کلمہ پڑھ دیا کہ دے اندر چلی گئی ابراہیم 40 دن آگ دے اندر ہے آگ نے بیڑیاں ساڑیاں ابراہیم دلوں بھی نہیں ساڑیا جڑا کملی والے دے غلامان قیامت نو اللہ نے دو دخے کے سٹنے انہاں نو ساڑن لئی نہیں سٹنا ایویں گناہی ساڑ کے پاک کر کے جنت سے بھیج دینا پتہ لگ گیا بعد میں آسی صاحب بعد میں آنکھ چار یار ابراہیم علیہ السلام دیاں بیڑیاں ساڑیاں لوں نہیں ساڑیا لوں بھی نہیں ساڑیا انجی بس ہے میں گناہ ہی ساڑ لینے او بولو سبحان اللہ کیونکہ جنت پاک ہوتے پاکاں جانا ہے گناہگار نہیں جانا ہے اس بات پہ گناہ ذرا دوزخ جو ساڑ سوڑ کے پاک کر کے مصطفیٰ دے غلامہ نے جنت جو بھیج دینا ہے ابراہیم علیہ السلام نے کسے پوچھیا کدے موج بھی کیتی ہے فرمایا موج ہوئی کیتی ہے جڑے 40 دن اگ وچ گزارے ہائے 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 اگ وچ 40 دن موج دے گزارے زندگی دی سب تو بڑی موج ابراہیم نے اگ چکی تھی ان نوجوانوں او اگلا امتحان سناما من الخوف والجوع ونقص من الاموال جدو مال چو گھاٹے دی باری آئی 12,000 بکریاں سن حضرت ابراہیم خلیل اللہ کو کنیاں سارے نوجوان بولو کنیاں 12,000 بکریاں سن تو 12,000 بکریاں دی حفاظت لی ابراہیم علیہ السلام نے 1,000 کتا رکھیا سے تے ہر کتے دے گلے وچ 1,000 مسکال سونے دا ہار ڈالیا سی کسے پوچھیا کتے دے گلے چو سونے دا ہار سن ابراہیم دا جواب فرمایا دنیا دا مال جتھے سونا لگ دا میں اتھے ہی رکھیا ہے اے دنیا دا مال جتھے سونا لگ دا میں اتھے ہی رکھے آئے ایک دن 12,000 بکریاں دا اجڑ چار رہے تے فرشتے عرض کیتی یا اللہ یار تیرا ہے خلیل تیرا ہے تے آو ویکھے نہ دنیا دا مال کٹھا کیتا سو اللہ فرما فرشتوں کی چاندے ہو عرض کیتی یا اللہ کی عظمائیے تے پھر اللہ فرما جاؤ ابراہیم علیہ السلام دے قریب فرشتے آئے نالے قریب تو گزر دے نالے پڑھ دینے سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان الملك الحي الذي لا ينام ولا يموت سبح قدوس ربنا ورب الملائكة والروح اللهم أجرنا من النار يا مجير يا مجير يا مجير يا مجير ایک تسبیح فرشتیاں پڑھی تے ابراہیم جب کرنا چاہ رب دا نہ آیا تے ایڈی سونی تسبیح غش کھا کے زمین پہ آگئے ہوش آیا تے دوڑ کے نہ فرشتہ کل جا کے فرما دینے جڑی میرے رب دی تسبیح پڑھی ذرا پھر پڑھیا جائے انہوں نے کہا بابا جی انج نہیں پڑھی جاندی کوئی مول لگ رہا ہے آکھیا کی لینا آکھیا بابا جی انج کرو کچھ بکریاں دیو آپ نے فرمایا ادیاں تو اڈیاں تے ادیاں میریاں 6,000 بکریاں تسی لے جو 6 میں لے جانا میں نے ایک باری تسبیح تے سناؤ انہوں نے جدو پھر تسبیح پڑھنی شروع کی تھی نا تے فرشتے آکھیا سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبریاء والجبروت سبحان الملک الحی الذی لا ینام ولا یموت سبوح قدوس ربنا ورب الملائکۃ والروح پھر غش کھا کے زمین تے آگے دوبارہ اٹھے تے فرمایا ایک باری پھر سنایا جی انہاں آکھے ابراہیم کو جو دے نا آپ نے فرمایا آج یہ 6,000 رہ گئی ہے نا اے بھی لے لو 12,000 ہی توڑیاں انہاں 12,000 بکریاں رکھ لیاں تے پھر پڑھے سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والحیبت والقدرت والکبر سارا پڑھیا نا تے
ابراہیم علیہ السلام پھر زمین پہ غش کھا کے آگے ہوش آیا تو فرمان لگے ایک باری پھر سنایا جے انہاں کیا ہون بکریاں تے ہے کوئی نہیں تے مال تے ہے کوئی نہیں تے کی دے گا میرے وقت توجہ کر کے گل سنیو ابراہیم نو رب نال لینا پیار سی کہنے لگے منو اپنی بکریاں چارن لی رکھ لو پر ایک باری میرے یار دا نام سنا دے میں تھوڑیاں بکریاں چاریا کرانگا منو ایک باری میرے یار دی تسبیح سناؤ میرے یار دا نام سناؤ من احب شیئن اکثر ذکر ہوں اور جنہوں جدن الپیار ہوئے وہ گلہ بھی یودیاں کر دائے میاں صاحب فرماندے لے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دے مردہ ابراہیم نے ایسا رب نال پیار سے 12,000 بکریاں بھی دے دیتیاں تے پھر آکھے میں توڑیاں بکریاں چاریا کرانگا نوجوانوں فریدی اپنی اصل حالت دے اندر آگئے کہہ لگے ابراہیم ایسا تیریاں بکریاں کی کرنیاں نے ابراہیم اپنی بکریاں بھی رکھ لائے فرشتے اصل حالت دے اندر آگئے آپ نے فرمایا پھر بکریاں کیوں لیاں فرشتے کہنے لگے رب نے اعلان کیتا ہے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا اللہ نے فرمایا ابراہیم کو میں اپنا یار بنایا ہے اسی رب نے کیا آزمانا چاہنے اللہ فرمایا جاؤ آزمان لو فرشتیاں نے آزما کے کہنے لگے ابراہیم یہ دنیا داری یار چن کے بنا دے آج پتہ لگیا ہے رب نے بھی یار چن کے بنایا اللہ نے بھی یار چن کے بنایا آستانہ چورا شریف آخر محمد رانا سی سال اچھا جی میں پڑھا آمین میاں صاحب رحمت اللہ علیہ فرما دیں عشق جناؤ دی عشق جناؤ دی اے حدی رچیا اتے تر دے اپنی تورے گل او نہیں سنے دے کانے اونا دے ڈورے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں جان منگے تے بھئی جان منگے تے اے دیر نہ کریے سجن دے عاشق دے شہید محمد نہیں محتاج کفن دے جان منگے تے دیر نہ کریے اگے یار سجن دے کیونکہ عاشق تے شہید محمد نہیں محتاج کفن دے میری ملت نوجوانوں ہن ڈاڈا ہی امتحان آ گیا چڑھ دی جوانی شادی ہوئی حضرت بی بی سارہ نال اے حضرت بی بی سارہ اتنی حسین عورت سن کہ حضرت یوسف علیہ السلام نو اللہ نے حسن دے 9 حصے عطا کیتے حضرت یوسف دی دادی حضرت سارہ علماء فرماتے ہیں حضرت یوسف علیہ السلام نو حسن اپنی دادی سارہ والوں ملے سی تو میں نو سچی دسو جیدے یوسف دا حال ہے تو جیدے کو یوسف نو حسن ملے اس بی بی سارہ دا کی حال ہوئے بڑی حسین عورت حضرت بی بی سارہ شہزادی سن شادی ہوگی ابراہیم علیہ السلام اولاد نہیں آپ نے اپنی نوکرانی حضرت بی بی حاجرہ نال شادی کرا کے کیا ہو سکتا تو انہوں اللہ حاجرہ چکوئی اولاد دے دے ہن اللہ دے نبی دی عمر ہوگی 90 سال کنی سارے بولو کنی اللہ دے نبی دی جڑ بلے 90 سال عمر ہوئی دن تیرا دعا کر دین ربی حبلی من الصالحین ربی حبلی من الصالحین یا اللہ من الصالحین جو پتر دے دے میاں صاحب فرما دینے سکھ پتروں دی
بھئی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں نبیاں بھی منگے آؤں کر کر عذر بہانے سکھ پتران دی ڈاڈی اچھا بیٹا سوچو سنا دینے میرے بیٹے توجہ ہے سارے دی میرے والے بھائی آؤ اللہ نے اسماعیل دیتا ہون آخری لمحات واللہ چلا اسماعیل پتر آیا نا تے حضرت ابراہیم نے ہر ویلے پتر دا منہ چومنا تے ماں نے پیار کرنا تے ادھر سارا نے ویکھیا کہ اے تے ہر ویلے او ماں پتر کو بیٹھے رہندے نے ایک دن سارا کہنے لگی میرے کو نہیں برداشت کہ شوہر میرا ہوئے تے اپنی دوسری بیوی کو جا کے بیٹھا رہے تے پتر دا منہ چومے اے دو ماں پتر نو میرے تو جدا کرو تے انہوں دور کرو میری آنکھ تو اللہ فرمائے ابراہیم جو سارا کہندی ہے اوہی کر ابراہیم نے پتر نو گودی چکیا بیوی نو پیچھے لگایا تے مصر چ ٹرے تے ٹورے اے تھے آگے جدے آج مکہ المکرمہ آئے اتھے آئے تھے اللہ فرمائے اتھے ہی رک جو ابراہیم نے دائیں بائیں دیکھا نہ اتھے کو بستی نہ چک نہ پینڈ نہ شہر نہ آبادی نہ بستی کچھ بھی نہیں ابراہیم نے دیکھا تھے جنگل بھی آبان ہے اللہ فرمائے اتھے ہی انہوں نے چھوڑ کے چلے جاؤ تھوڑے جو ستو کھجورا پانی رکھیا تے ٹور پہ اللہ فرمائے ابراہیم بولنا نہیں تے بی بی حاجرہ بول کے آواز دے کے بس انہیں پوچھے حضور کدے آسرے چھڑ چلے ہو ابراہیم دی آنکھیں چا اتھرو تو رو کے انج اشارہ کی ایسی فرما بردار عورت پکار کے کہہ لگی ہیں پھر بڑے دل نہ جاؤ جے او دے آسرے چھڑ چلے ہو تو جڑے او دے سہارے تو ہوندے نے وہ ضائع نہیں ہون دیندہ ابراہیم روندے ٹورے تے نالے پتہ کی دعا کر دے جا رہے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم کہہ لگے یا اللہ میں اپنی نسل تیرے بیت الحرم دے کول ویرانے تے جنگل جو چھڑ کے چلیا انہاں نو اپنا فرما بردار رکھیں تے انہاں نو پھلاں دا رزق عطا کریں اج بھی جاؤ مکے تے عرب دے اندر اتھے کوئی پھل فروٹ نہیں ہوگا پر دنیا دا ہر پھل اتھے ہی ملتا ہے کیوں ابراہیم نے 4000 سال پہلے دعاواں کی تھیاں نوجوانوں ادھر بی بی حاجرہ اپنے پتر نو پال دیاں رہیاں قرآن چ رب نے فرمایا فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى ادھر ابراہیم ملک شام وچ ستے تے خواب وچ فرشتے آ کے آکھیا خود قربانی کر آپ نے سویرے اٹھ کے نا تے ہورے ہزاراں گائے ذبح کر دتیاں اگلی رات لیٹے تے پھر فرشتے آکھیا کچھ قربانی کر سویرے اٹھ کے ہزاراں اونٹ ذبح کر دیتے پھر آواز آئی کچھ قربانی کر ہزاراں دمبے ذبح کر دیتے آئی اسی بھی ذبح کر رہے نا اونٹ گائے دمبا یہ تینوں ابراہیم دی سنت نے چوتھی رات لیٹے نا تے آپ نے خواب وچ ویکھیا کہ میں اسماعیل نو ذبح پیا کرنا تے خواب وچ کوئی آواز دین والا آواز دے کے کہہ رہا کوئی پیاری چیز ساڑے نا تے ذبح کر ابراہیم سمجھ گئے کہ امتحان ڈاڈا ہی آ گیا سویرے اٹھے ملک شام تو براق تے بیٹھے تے ملک مکہ آگئے پتر جوان ہو گیا بیوی دے کول بیٹھ کے کہہ لگے میں ایک دعوت تے چلیا تو میرا دل میں آج اسماعیل نو نال لے کے جاؤں ہن دل دے کرنا نہ میری گل سنیو ماں نو آکھے تیار کر ماں تیار کرے تے روے بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی اور تیرے میرے نبی دی دادی حضرت حاجرہ جنہ دی نسل جو کملی والے پیدا ہوئے حضرت اسماعیل دی ماں نبی پاک دی دادی ابراہیم دادا لگ دلے تے حضور دی دادی حاجرہ ماں بھی نبی دی بیوی بھی نبی دی سمجھ گئی معاملہ کیے آج دعوت دا معاملہ نہیں معاملہ کچھ ہو رہے ایڈی دوروں دعوت کھان نہیں ابراہیم آئے کو معاملہ ہو رہے نوجوانوں جڑے ملے ماں نے پتر غسل کرایا نہ لے رو رہی پتر دیاں گلفاں جتے لگاں دیئے رون دیئے پتر دیاں کج سرما ڈال کے رون دیئے پتر نو لباس پہنا کے رون دیئے اسماعیل نے عرض کی دی امی رون دیاں کیوں حضرت بی بی حاجرہ نے فرمایا میں پترہ آج تیرا بھی امتحان ہے آج میری ماں
नियामतां दा भी इम्तिहान आ गया। अर्ज की अम्मा जी मैं ते अबू जी ना दावत ते जा रहे हैं, फरमा दिया मैं पुत्रा दावत ते जा रहे हैं, पर एक गली याद रखी अज मां दा इम्तिहान आ गया। जे अबू छुरी फेर देन इस्माइल पुत्रा जे मेरी औलाद अगू बोली ना अज अबू तेनू दो टुकड़े भी कर देन बोली ना। नौजवान इस्माइल ने अर्ज की अम्मा अज मैं तेरी लाज रख के आवांगा, कयामत तक पुत्र मेरे ते नाद करनगे, मावा तेरे ते नाद करनगे। नौजवानों जेड़े मेरे मां ने इब्राहिम पुत्र नाल लेके टुरे, मां ने पुत्र ने आखिरी वेले विद्या की जाओ, हजरत इब्राहिम पुत्र लेके आ गए। फरमाया पुत्र आओ मैं तेनू ज़बह करने लेके आया, मेरे अल्लाह दा हुक्म है मैं तेनू ज़बह कर देवां। अर्ज की बाबा मैं हाजिर हाँ। इस्माइल आप ही लेट गए। जे कोई अज दा पुत्र ही होंदा कहता अब्बा जान तुसी मैनू ते मेरी मां नू बचपन च जंगल च छड़ के गए सो, अबू जी मैनू मेरी मां ने बड़िया मुसीबतां नाल पालिया है, आप ते तुसी मुल्के शाम च वसदे रहे हो, अज मैं अपनी मां दे दुखां सुखां दा साझी आऊं। अबू जी मेरी मां ने बड़े चावां नाल पालिया है, अज मैं जवान होया हक बरताने आ गए हो, अब्बा जी मैं ज़बह नहीं होना। पर इब्राहिम दा पुत्र इस्माइल पता लगे मां ने प्यो दिया अदब पुत्र नू सिखाया है। उस मां ने दसिया पुत्रा बाप दा अदब की होंदा है, बाप छुरी भी फेर देवे अगू बोली ना। इस्माइल आप ही लेट गए, अब्बा जी छुरी फेर दे। इब्राहिम छुरी पकड़ के करीब आए, अर्ज की बाबा मेरिया कुछ वसीयत पूरियां कर दिया जे। फरमाया पुत्रा बोल की जाना है। अर्ज की अब्बा जान अब मेरी कमीज उतार लो। फरमाया बेटा क्यों? अर्ज की थी बाबा मेरी मां नू मेरी याद होनी है, जदू मेरे हम उम्र लड़के देखेगी मेरी अम्मा नू मेरी यादां होनियां ने, मेरी कमीज सीने न लाएगी, मेरी मां नू तसल्ली मिल जाएगी। अर्ज की थी बाबा जरा मेरी लत्तां नू रस्सी बन लिया जे। फरमा इस्माइल पुत्र क्यों? अर्ज की थी बाबा मैं जदू तड़पना है कोई खून दा कतरा मेरे बाबा दे कपड़ियां ते ना पै जाए, कितने मेरे बाप दी भी अदबी ना हो जाए। अर्ज की थी बाबा तीसरी वसीयत है अपनी अखां ते पट्टी बन लो। फरमाया बेटा हो क्यों? अर्ज की थी बाबा एडा सोना पुत्र वेख के कितने ज़बह करन जी ना कीता, रब दी हुक्म अदूली ना हो जाए। इब्राहिम ने पुत्र दिया वसीयतां पूरियां कीतियां, अपना गोडा पुत्र दे सीने पे रखया। इब्राहिम ने छुरी हलक ते रख दी, हूरां दियां चीखां निकल गईयां, फरिश्ते रोने लग पे। अर्ज की अल्लाह एडा डाडा इम्तिहान ना लवी। अर्ज की अल्लाह 90 साल के बाद पुत्र मिलया है। इब्राहिम ने जेड़े वेले छुरी हलक ते फेरी, नौजवानों छुरी ने कटिया ही नहीं, 70 बार छुरी फेरी पर छुरी हजरत इस्माइल दा लूं भी ना कटिया। आपने गुस्से दे नाल पत्थर ते छुरी मारी, पत्थर दे 2 टुकड़े हो गए। फरमाया छुरी है पत्थर कटनी है, मेरा इस्माइल क्यों नहीं कट दी? छुरी कहन लगी लजपाला तुसा भी अग विच छाल मारी सी, अग में क्यों नहीं सी साड़े आओ? फरमाया उन्होंने अल्लाह ने हुक्म दिता सी। छुरी कहन लगी इब्राहिम अग नूं ते अल्लाह ने एक बारी फरमाया इब्राहिम नूं साड़ी ना आओ, मैनू अल्लाह ने 70 बार हुक्म दिता है इस्माइल दा बाल भी साड़े आओ, इस्माइल दा लूं भी कटिया, 2 दर्जा सट देवांगा। इब्राहिम छुरी फेर के फरमान लगे जेड़ा तेनों हुक्म है तू करी जाओ, जेड़ा मैनू हुक्म है मैं करी जाना। 70 बार छुरी फेरी, 70 बार। जिंदाबाद। तवज्जो है जी।
70 وار باپ نے چھری پھیری تے پتر نے پتا کیا کہ ابا جی لگدا میرا چہرہ ویکھ کے نا تہاڈا دل نہیں کردا ذبح کرو تسی نا مینوں الٹا لٹا دیو تانوں میرا چہرہ نظر نہ آوے ہن باپ نے پتر نو الٹا کر دیتا اور قرآن نے فرمایا فلما اسلم وتلہ للجبین جب پتر دی پیشانی لگی نا زمین ہوتے تے باپ نے چھری پھیری تے جبرائیل نے انج کر کے لتا تو پکڑ کے اسماعیل نو کھچ کے تے جنت دا دمبا لے آ کے چھری دے نیچے رکھ دیتا اللہ فرمایا ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین اللہ فرمایا بس بھائی بس ابراہیم ہن بس خواباں سچیاں کر کے وکھا دیتی گئی پر اسماعیل دی جان کدوں چھٹی جدو باپ نے پتر دی پیشانی زمین تے رکھی انج کر کے پیشانی زمین تے آئی تے اللہ نے اسماعیل دی جگہ دمبا ذبح کرا دیتا اللہ دسنا چاہتا ہے او ایمان والیا اسماعیل پیشانی زمین تے رکھے بچ جاندے تمہیں 5 ویلے پیشانی زمین تے رکھیا کر تو بھی بچ جائے گا بس بھائی ذبح ہو گئے دمبا تے پتر سامنے پتھر تے مسکرائے ابراہیم دی چیخ نکل گئی پتر وال ویکھ کے تے انج آسمان وال ویکھ کے کہندے نے ایڈا ڈاڈا امتحان لیا جے پتر لینا ہی نہیں سی تے منگیا کیوں سی اللہ نے فرمایا ابراہیم یاد کر دعا کیڑی کردا سی جدو پتر نہیں سی آکھیا میں دعا کردا سا رب حبلی من الصالحین رب حبلی من الصالحین رب حبلی من الصالحین اللہ فرماؤ جڑا رب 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 کردا سا نا بڑا چنگا لگدا سی ہر ویلے تیرا دھیان ہی میرے ول رہندا سی میں پتر دیتا تے تیرا دھیان پتر ول ہو گیا میں کہا پتر واپس کر دے پتر نو واپس کرن لگا جدو تو رو کے پھر آسمان وال میرے ول دھیان کر کے آکھیا نا میرا پتر ہی اللہ فرمایا میں کہ پتر واپس لے جا یا اللہ کیوں فرمایا تینوں سمجھانا چاہتا سا دھیان میرے بار رکھی گھاٹے نہیں پہن دے والا ابراہیم نے پھر عرض کی تھی ڈاڈا امتحان کیوں لے اللہ فرمایا میں تینوں پتر دیتا فرمایا جی میں واپس ہی لینا ہوں تے دن دل کیوں عرض کی تھی پھر منگیا کیوں اللہ فرمایا دعا کی تھی صحیح عرض کی تھی دعا کی تھی رب حبلی من الصالحین من الصالحین جو کہ پتر دے اللہ فرمایا تینوں دسنا چاہنا کہ ویکھ لے چھری پھیر دیتی اگو بولیا بھی نہیں تین دسنا چاہتا سا ویکھ لے جویں دا منگدا سا میں اوویں دا ہی دیتا ویکھ لے کڈا فرما بردار دیتا تینوں میں صالحین چو دیتا باپ تے پتر گھر آ کے نا تے آ کے کھانا کھا رہے تے پتر کہنے لگا ابو جی میں بڑا وڈا سخی ہاں اور میں پتر کیوں آکھیا ابو جی میں اپنی جان رب دے نام تے قربان اج کر چھوڑی تے ابو کہنے لگے نہیں پتر میں وڈا سخی ہاں میں اپنا جوان پتر 90 سال دے بعد ملیا تو وہ بھی قربان کر چھڑیا تے پتر کہنے لگا ابو جی میں بڑا سخی ہاں تواڈے کول تے ایک ہور بھی پتر اسحاق ہے جڑا سارا وچوں ہویا میرے بعد تے تساں تو دا منہ چوم ہی لینا میری تے ایکو ہی جان ہے میں وہ بھی قربان کر چھڈی اللہ فرمایا جبریل ذرا پیو پتر دا فیصلہ کر کے آ جبریل آئے تے آ کے کہنے لگے دوویں سخی ہو پر رب فرماندا تسی چھوٹے سخی ہو میں بڑا سخی ہاں ابراہیم کہنے لگے پتر میں دیتا اسماعیل کہنے لگے جان میں دیتی تو یا اللہ بڑا سخی تو کیویں اللہ فرمایا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں لئی تے یاداں قیامت تک دوواں دیاں رکھ چھڑیا قیامت تک دو باپ تے پتر دیاں میں یاداں سلامت رکھ چھڑیاں آئی 5 امتحان سن جڑے اللہ نے ابراہیم علیہ السلام کو ساری زندگی چلائے 120 سال لگے ابراہیم نے 5 امتحان پاس کر دیا پرواہ کربلا دے وچ کھیڈن والے حسین تیری عظمت تو صدقے جاواں 7 محرم دی اثر ویلے 5 امتحان کٹھے کربلا چاہے حسین نے 10 محرم دی اثر نہیں ہون دیتی سارے حل کر کے بکھا دیتے انہیں سارے حل کر کے بکھا دیتے میری ملت دے نوجوان آخر تے شیر دی فرمائش ہے بارو بھی آیا شیر دی فرمائش تے اے بچے بھی کر رہے تیرا ادھار پھر لے چلے میں جب 5ویں بار بھی کرنا کہ پھر میں ہی پڑھنا بھئی سارے رل کے پڑھو گے میں شیر پڑھنا ہونا صدا با صدا روے تیرا دوارا یا رسول اللہ اچھا کدھر کدھر در نبی دے در دے صدقے واسطہ اکھیاں بند کر لو تے ہاتھ انج نہیں انج بلند کرو سارے اس طرح اتھے رکھے میں ویکھنا کنے نہیں بلند کیتے جڑا نبی دے در دا منگتا بن کے بیٹھا اس طرح کر کے نا ہن مل کے سارے میرے نال پڑھیے صدا و صدا تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا
اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ